السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ تے میں ہاں محمد جمشید صادق۔ جمی بھائی ولاگ تے سارے دوستاں نوں ویلکم ہو گیا بہت۔ تے یوٹیوب والیاں نے سانوں پورے اک مہینے بعد ویڈیو بناؤن دی، بلکہ اپلوڈ کرن the permission دتی آ۔ تے میں ہن پٹھے وڈھن آیا سی تے منگن والے میرے پچھے پچھے پھر رہے نیں۔ دیکھو جی، اک منگن والا آ گیا وا۔ ہاں جی، کی لینا جی؟ ایہنوں پچھیا تے ایہنے داتی منگی۔ چلو، داتی ایہنوں دے دیندے آں۔ پر ایہہ نہیں سمجھ آ رہی کہ داتی ایہنوں دے تی تے اسیں پٹھے کاہدے نال وڈھنے آ، تے دوبارہ فیر لے لئی سی، لیکن اوہ اجے گیا نہیں، فیر وی اوتھے ہی کھڑا آ۔ چلو خیر، سانوں کی، اسیں اپنے پٹھے پُٹھے وڈھدے آں۔ اچھا، سارے دوست ساڈے چینل نوں لائک تے سبسکرائب ضرور کر دین۔ اچھا جناب، پٹھے پُٹھے وڈھ کے اسیں داتی دیندے آں لکو ایتھے۔ اس توں بعد اک بھائی ہور پٹھے لین جا رہیا۔ پٹھے اسیں فٹ کر لئے اپنی ریڑھی تے۔ اک پنڈ ہجے رہ گئی سیگی، چلو میں کہیا دوبارہ اوہ وی رکھ لئیے۔ ساڈی فٹنگ دیکھو تسیں۔ فٹنگ توں بعد اسیں ماردے آں کک اپنی گڈی نوں۔ او سوری، کک نہیں سی کہنا، سیلف ماردے آں۔ سیلف مار لیا گڈی نوں، ساڈی گڈی ہو گئی ہے سٹارٹ۔ تے شیشے چاڑھ کے اسیں اے سی چلا کے تے اپنے سفر تے روانہ ہو گئے۔ دعا کریو سارے کہ سانوں خیر نال نا توڑ پہنچ جائیے۔ لو جی، خیر نال اسیں پہنچ گئے آں اپنے ہاتے دے وچ، مال والے ہاتے دے وچ۔ دیکھ رہے نیں اس طرح کہ پتہ نہیں اسیں کی لے کے آئے آں۔ آہ دیکھ لو جی، شرارتی شہزادی۔ ایہدے کوئی کم سدھے نہیں ہوندے، جے ایہنوں چھڈ دئیے تاں ایہدے آہ کم ہوندے آ جی، نہ کھانا تے نہ کھان دینا۔ مڑ کے ایہنوں پھڑیے تے فیر پھڑ وی نہیں ہوندی ہیگی، ایہدے مگر مگر پھرنا پیندا۔ اچھا، تقریباً ہر گھر دے وچ ایسا بندہ ہوندا جیہڑا کہندا میں کدو نہیں کھانے، تے ساڈی گاں وی بالکل سیم۔ تے چلو ہن پانی پلان والی ہودی صاف کر لیندے آں جلدی جلدی، تاکہ پانی پلا کے تے اسیں اپنی دکان تے جائیے۔ نمک شمک دیندے آں نا، دیکھیے فیر۔ نمک والا پانی جانور بڑے شوق نال پیندے آ۔ بڑا زبردست جگاڑ لایا کسے مستری نے۔ ایہہ شہزادی دیکھ لو جی، اپنی شرارتاں توں باز نہیں آ رہی۔ کھا لا، کھا لا۔ بس اک ہور نویں شرارت۔ بس تسیں ایہدے کم چیک کری جائو۔ ایہنوں پھڑنا تے ایہنے پھڑ وی نہیں ہونا۔ تے مزید ویڈیو دیکھن توں پہلے ساڈے چینل نوں سبسکرائب ضرور کر دیو۔ او رک جا، کتھے جا رہی آ؟ رک تاں سہی، او رک جا۔ پھڑ لئیے دوا دو، کتے فیر نٹھ نہ جاوے۔ ایہنوں پھڑنا بڑا مشکل ہو جاندا۔ اس توں بعد اسیں آہ جانوراں والے کمرے دی صفائی کراں گے۔ شہزادی فیر شرارت کرن لئی بالکل ایکٹیو کھڑی آ۔ لو جی، ایہدی شرارت شروع ہو گئی آ۔ ایہنے ہن کھرلی دے وچ وڑ جانا۔ ٹھیک آ جی، ہن اسیں فری ہو کے جاندے آں، جا کے اج ناشتہ تیار ہونا گھر۔ دال، دودھ، روٹی، ساڈا ناشتہ ہو گیا جی تیار بالکل، اچار وی ہے نال۔ اسیں کردے آں ناشتہ تے ملدے آں نیکسٹ ویڈیو تے۔ اللہ حافظ۔